اور خواب اندر آ کے شاہ عبد العزیز محدث دہلوی نے فرمایا، شاہ عبد الرحیم امام الانبیاء فخر الانبیاء تاجدار انبیاء، تیری بیمار پرسی واسطے جلوہ فرماؤ ہمارے۔ ہو سکتا ہے سرکار ادھر وہاں جدھر تیرے چارپائی دے پاؤں نے پیروں والی سائڈ تو آن، لہذا ادبن تو اپنی چارپائی جڑی وہ تبدیل کروا لے۔ عزیزان گرامی، جدو خواب دے وچوں اکھ کھلی تے بول تے سکدے نہیں سن، اشارے دے نال چارپائی حکم دیتا کہ میری چارپائی جڑی بدل دیو۔ چارپائی بدلی گئی ہے، نال ہی نیند دا غلبہ آیا تے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام جلوہ فرماؤ۔ اللہ دے پیارے حبیب صلی اللہ تعالی علیہ وسلم نے آ کے فرمایا، یا بنی کیف حالک، اے میرے بیٹے تیرا کی حال ہے؟ حضرت شاہ عبد الرحیم عرض کر دینے، مدینے دیا تاجدارا ودوہا دے مکھڑے والیا واللہل دیا زلفاں والیا، بیماری لمبی ہو گئی ہے، بڑی پریشانی دا عالم ہے، میں تم کوئی امید باقی نہیں کہ میں ہون بچ جاواں۔ اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا، شاہ عبد الرحیم پریشان نہ ہو، اللہ تعالیٰ خیر فرمائے گا۔ نبی پاک علیہ السلام نے اپنی گود مبارک کھلاری، اس طریقے دے نال میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی گود دے اندر حضرت شاہ عبد الرحیم نو لیا۔ شاہ عبد الرحیم کہنے نے، شاہ ولی اللہ محدث دہلوی لکھ دینے کہ میرے ابا جی جڑے نے وہ مصطفیٰ دی گود اندر آ گئے نے، جی میں شفیق مہربان ماں باپ اپنے پتر نو گود اندر اٹھا لیں گے۔ شاہ عبد الرحیم دے آنسو زارو قطار جاری ہو گئے کہ سونے نے کتنا کرم فرمایا ہے، میں گناہگار سیاکار، اے انہاں دے عاجزی دے الفاظ نے، اے عاجزی تے انکساری کر دیاں، آندھنے میں زارو قطار رون لگ پیا، انہیں میرے آنسو نکلے کہ مصطفیٰ دا کرتا مبارک تر ہو گیا۔ اللہ دے پیارے محبوب نے بڑیاں مٹھیاں گلاں کیتیاں۔ حضرت شاہ عبد الرحیم کہندے نے، نبی پاک علیہ السلام دی گلاں دے اندر اتنی چاشنی، حضور نے جڑی گفتگو کیتی اتنی چاشنی حضور دی گفتگو دے اندر، میرے تے ایک وجدانی کیفیت آری ہو گئی۔ حضور میرے نال پیار دیاں گلاں پہ کر دینے۔ حضرت شاہ عبد الرحیم کہندے نے، میرا دل کیتا کہ میں سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے نال محبت عقیدت دا اظہار کر دیاں۔ بڑی دیر تو میری تمنا سی حضور دے دو بال مبارک مل جاون۔ نبی پاک علیہ السلام نے اس خیال نو بھی جانیا، خیال کب کتے اٹھیا دل دے اندر، میرے نبی پاک علیہ السلام گود دے اندر شاہ عبد الرحیم نو لے کے بیٹھے ہوئے نے۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے اس خیال نو جان دیا ہویا، میرے نبی نے اپنی ریش مبارک تے ہاتھ پھیریا تے دو بال مبارک میرے ہاتھ نبی پاک دے ہاتھ اندر آئے۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے حضرت شاہ عبد الرحیم نو عطا کیتا۔ پھر شاہ عبد الرحیم دے ذہن اندر خیال آیا، اے تے مینوں لگدا ہے خواب آ رہے، جدوں میں خواب تو بیدار ہوواں گا پتہ نہیں مینوں اے بال ملن گے یا نہ ملن گے۔ اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے احتیاطاً اپنے وہ دوئے موئے مبارک دو بال مبارک جڑے نے شاہ عبد الرحیم دے تکیے دے تھلے رکھ دیتے، اور میرے نبی پاک علیہ السلام نے اپنا دست مبارک اٹھایا، شاہ عبد الرحیم دے اتے پھیریا، نال میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحت یابی دی دعا کی تھی۔ اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم چلے گئے نے۔ حضرت شاہ عبد الرحیم جدو بیدار ہوئے نے تے بولن لگ پہ بالکل صحیح سلامت، اپنے بچیاں نو کہن لگے چراغ لے کے آؤ۔ کمرے دے اندر اندھیرا سی، چراغ بالیا گیا، جدو چراغ جلایا گیا چار چفیرے شاہ عبد الرحیم نے نبی پاک علیہ السلام دے بال مبارک تلاش کیتے، لیکن بال مبارک جڑے نہیں ملے۔ پھر سرکار دی بارگاہ دے اندر حسرت نال محبت نال درود و سلام پڑھ دیا، عرض کر دینے مدینے دیا تاجدارا کرم فرماوے، مہربانی فرماوے، اے خواب اندر جڑے مینوں دو بال ملے نے مینوں ملدے نہیں پے، سونیا مینوں دسو کتھے لکھ گئے ہو۔ اسی طرح کیفیت آری ہوئی،
پھر نیند دا غلبہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم جلوہ فرما ہوئے. میری سرکار نے فرمایا شاہ عبد الرحیم میں احتیاطاً تیرے سرہانے تھلے رکھ چھڈے نے. عزیزان گرامی حضرت شاہ عبد الرحیم جدو بیدار ہوئے نے سرانے دے تھلوں دو بار نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ریش مبارک دے حاصل کر لے. حضرت شاہ عبد الرحیم پھر انہاں والا دے نال بڑا پیار کر دے نے, بڑی تعظیم کر دے نے, انہاں والا نو سامنے رکھ لیندے نے, مصطفیٰ دی ذات تے درود و سلام پڑھ دے نے. حضرت شاہ ولی اللہ محدث دہلوی انفاس العارفین اندر لکھ دینے او دو بال مبارک آپس کے اندر جڑے ہوئے سن پر اونا بھی شان دے سی. جدو میرے پیارے ابا جان حضرت شاہ عبد الرحیم جڑے نے نبی پاک کی ذات تے درود و سلام پڑھ دے سن, اے دو میں وال کھڑے ہو جاندے سن, ایک دوسرے دے کولوں جدا ہو جاندے سن, اے وال کھڑے ہو جاندے سن, حرکت دے وچ آ جاندے سن. حضرت شاہ ولی اللہ محدث دہلوی لکھ دینے حضرت شاہ عبد الرحیم نے انہاں والاں دے نال بڑی برکت حاصل کیتی, نبی پاک علیہ السلام دا بڑا فیض حاصل کیتا. پھر دور دراز تے لوگ زیارت واسطے آندے نے, حضرت شاہ عبد الرحیم زیارت کراندے نے. پھر انہاں والاں دا کمال اے وے جدوں سائے دے اندر رکھے رہندے نے, درود و سلام پڑھن والیاں دا درود سن کے حرکت وچ آ جاندے نے. تے جدوں بالاں والی ڈبیاں نو او صندوق نو دھوپ وچ لے آیا جاندے, انہاں بالاں دی شان اے سی دھوپ دے اندر اچانک بدل ظاہر ہوندا سی, انہاں بالاں دی صندوق دے تے سایہ کر دیندا سی. ایک دن کی ہویا شاہ ولی اللہ محدث دہلوی فرماندے نے ایک دن کی ہویا تین بندے آ گئے, آ کے کہن لگے انج نہیں ہو سکدا, اسی اس گل نو نہیں مندے, اسی اس عظمت نو نہیں مندے. حضرت شاہ عبد الرحیم نے فرمایا اے میرے نبی دا معجزہ ہے, معجزہ ہوندا ہی ہوئے جڑا عقل وچ نہ آوے, لیکن وہ عقل دے پجاری کہن لگے نہیں جی گل منن وچ نہیں آوندی. حضرت شاہ ولی اللہ محدث دہلوی آپ سائے وچ لے کے کھڑے ہوئے نے, آپ نے فرمایا ویکھو آسمان تے تانوں کوئی بدل تے نظر نہیں آ رہا؟ جی حضور نظر نہیں آ رہا. حضرت شاہ عبد الرحیم انہاں بالاں نو لے کے جدوں ٹپے آئے نے اچانک رب دی قدرت دے نال ایک بدلی ظاہر ہوئی, بالاں دے اوتے سایہ کر دیتا. ایک بندہ توبہ کر گیا, کہن لگا واقعی انہاں دا بڑا کمال ہے, اے مصطفیٰ دے منہ مبارک نے نبی پاک علیہ السلام دے بالاں دی قدر ہے, نبی پاک علیہ السلام دے بالاں دی شان ہے کہ آسمان دے بدل بھی سایہ کر دینے. ایک نے توبہ کر لی, دو انکار پھر کرن لگ پے. انہوں نے آکھیا نہیں جی اچانک بھی بدل آ سکتے. آپ نے فرمایا چلو دوسری مرتبہ تجربہ کر رہے ہیں. جب شاہ عبد الرحیم نے دوسری مرتبہ تجربہ کیتا پھر تپے لے کے آئے, آسمان دے اوتے کوئی بدل نہیں سی. جب بال مبارک توپے چاہے نے پھر رب دی قدرت دے نال بدل آیا, انہاں دے اوتے سایہ کرنا شروع کر دیتا. دوسرا توبہ کر گیا, تیسرا پھر انکار کر دیا نہیں جی اے تے اچانک بھی ہو سکتے. آپ نے فرمایا چلو تیسری مرتبہ تجربہ کر لینے ہیں, جے تیجی مرتبہ بھی تو عظمت مصطفیٰ نو سمجھ نہ سکیا تے پھر تیری قسمت وچ بدبختی لکھی ہوئی ہے. حضرت شاہ عبد الرحیم نے تیجی مرتبہ جدو تجربہ کیتا, تیسری مرتبہ جدو بالاں نو لے کے تپے آئے, اسی طرح پھر بدلی آئی, آ کے مصطفیٰ دے بالاں تے سایہ کر دیتا. وہ تینے بندے جڑے نے وہ توبہ کر گئے. عزیزان گرامی انفاس العارفین دے اندر شاہ ولی اللہ محدث دہلوی لکھ رہے نے کہ نبی پاک علیہ السلام دے والا مبارکاں دی بڑی عظمت. ایک دن کافی تعداد اندر مجمع اکٹھا ہوا, وہ آ کے وہ زیارت کرنا چاہتے ہیں. حضرت شاہ عبد الرحیم زیارت کران واسطے وہ بالاں دی صندوق ہے جڑی اور ڈبیا جس کے اندر بال رکھے ہوئے نے انہوں لیا کے باہر کھولن لگے نے.
चाबी भी होई ताला भी होई बार बार खोल देने पर ताला नहीं खुलदा पिया। हजरत शाह अब्दुल रहीम ज़हन अंदर ख्याल कर देने अजीब गल है ताला क्यों नहीं खुलदा पिया, ऐसे ताले की चाबी ते क्यों नहीं खुलदा पिया। बार बार जो ट्राई की ना खुलिया। हजरत शाह वली अल्लाह मुहद्दिस देलवी लिख देने शाह अब्दुल रहीम ने मुराकबा फरमाया। मुराकबे के अंदर पता चलिया इस मजमे के अंदर एक जुनबी है, गुस्ल वाजिब देते वो बंदा इत्थे मौजूद है, लिहाजा मुस्तफा दे वाला दी बेअदबी ते तौहीन है कि सरकार दे वाला मुबारका के करीब कोई जुनबी आए, हालांकि जिदे ए वाल ने ओदी शान है वयु ज़क्की ओ ते पाक करन आया है, ओ ते इल्मों की किताब दा इल्म सिखान आया है। लिहाजा ये जुनबी बाहर जाएगा ते फिर ये ताला खुल जाएगा। हजरत शाह वली अल्लाह मुहद्दिस देलवी लिख देने हजरत शाह अब्दुल रहीम ने गल राज विच रखी। आपने फरमाया मजले वालियां नु जाओ भी तुसा एक बारी जाओ दोबारा ताजा वुजू करके आओ। जब ताजा वुजू करने वास्ते सारे मजमे वाले निकले और जुनबी भी मजमे चो निकल गया। जब जुनबी निकल गया ताला उसे तरह ही मामूल के मुताबिक खुलन लग पिया। अजीजा ने ग्रामी मेरे नबी पाक अलैहिस्सलातु सलाम अल्लाह दे हुक्म दे नाल अल्लाह दी दित्ती हुई ताकत दे नाल हर थां मौजूद ने, अपनी उम्मत विच मौजूद ने। गुलामा ने मुस्तफा जड़े ने सरकार दी बारगाह च अर्ज करदे ने मेरे नबी करम नवाजी फरमांदे ने अज भी कोई मेरे नबी नू मदद वास्ते पुकारे मेरे नबी पाक अलैहिस्सलाम मेहरबानी करदे ने। मेरे नबी पाक अलैहिस्सलाम कमाल मुहब्बत फरमांदे ने और ये गुलामा ने मुस्तफा दी गल है जे तू मैं मुसलमानों सुन्नत नू छड़ के सरकार नू पुकार दे रही है ना ना असी सुन्नत नू अपनाइए फिर कोई साडे ते मुसीबत आवे फिर असी सोने नू पुकारिए। सोना प्यार करदा है मुहब्बत करदा है अपने गुलाम दे नाल वफादारी करदा है। इसे वास्ते असी कहने हैं बाहुक्म खुदा तुम हो मौजूद हर जा बाहुक्म खुदा तुम हो मौजूद हर जा बाहुक्म खुदा तुम हो मौजूद हर जा बज़ाहिर मदीना ठिकाना तुम्हारा बज़ाहिर मदीना बज़ाहिर मदीना ठिकाना तुम्हारा बहुक्म खुदा तुम हो मौजूद हर जा बज़ाहिर मदीना ठिकाना